الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قال النبی صلی اللہ علیہ وسلم من کنت مولاہ فعلی مولاہ جیڑا حق نہیں مندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے او شخص حج دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا سارے اچھی آواز نال کہو ذرا سبحان اللہ ادھر ماشاءاللہ دوسرا کم ہو رہا تسی خوش نصیب ہو ادھر زیادہ لوگ نے ادھر کم نے یاد رکھیا جے شیطان وال زیادہ لوگ نے رحمان وال کم ہوندے نے اللہ جتنے بیٹھے ہو تہاڈا بیٹھنا قبول فرمائے ایک جملہ سنو اس دور اندر بڑا بڑا جہاد ہے کہ تسی ایسی مجلس نو چھوڑ کے اس پر بزم اور اللہ او دے رسول دیاں باتاں سننا واسطے بیٹھے ہو اللہ تہاڈا سب دا اونا بیٹھنا قبول فرمائے بڑی محبت نال اے دو جملے سنیا جے حیدر دا شان دے خود آپ قرآن سنان دے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جان دے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جان دے جنوں مومن دا میں پیر آکھاں سچ آکھت آقا دا پیر آکھاں سچ آکھت آقا دا میں ویر آکھاں جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھار جاندے جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھار جاندے چل پوچھ جا اس تلوار کولوں حیدر دے کیتے بار
کولو مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھار جاندے مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھار جاندے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہو علیم بذات الصدور او ذات جنہیں توانو تے منو پیدا فرمایا پیدا کرن تو بعد انسان بنایا انسان بنان تو بعد مسلمان بنایا اور آخری نبی محمد الرسول اللہ دی امت دے وچوں پیدا فرمایا صلی اللہ علیہ وسلم درود و سلام امام کائنات جناب محمد مصطفیٰ سب آنکھو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو ایتھے جمع فرمایا اللہ ساڈا بیٹھنا قبول فرمائے اور میرے بھائی احسان عرف کاکا صاحب انہاں دی شادی دا موقع جڑے دو خاندان آپس اندر جڑے نے اللہ اتفاق اتحاد پیدا فرمائے آکھو آمین اپنی خوشی دا آغاز جڑا بندہ ایسی مجلس تو کردہ ہے اللہ پاک زندگی اندر سکون پیدا کر دیندے نے اللہ ازمیشہ پریشانیاں دے دروازے بند کر دیندے نے اللہ انہاں دی محبت انہاں دی رفقا جنہاں نے اج دا پروگرام رکھیا اللہ اپنے دربار اندر قبول فرمائے میں موقع دی مناسبت دے نال حضرت علی اور سیدہ فاطمہ انہاں دی شادی دا اور انہاں دی زندگی دا تواڈے سامنے چند لمحات بیان کرنے دا اعلان کیتا سارے کافر کھڑے نے ایک بچہ کھڑا ہو کے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم تسی بھی سچے ہو تے تواڈا دین بھی سچا ہے تسی آخری اللہ دے نبی ہو اس بچے دا نام حضرت علی رضی اللہ تعالی عنہ اور بزرگاں دے اندروں ایمان حضرت ابو بکر نے لے آندا عورتاں دے اندروں ایمان حضرت خدیجہ نے لے آندا بچیاں دے وچوں سب تو پہلا حضرت علی نے میرے نبی دی زبان تے یقین رکھیا جویں ابو بکر خلیفہ اول سن اسی مننیا عمر عثمان اے اللہ دے ولی نے اسی طرح حضرت علی بھی اللہ دے شیر سن اور اللہ دے ولی سن اور جویں سارے صحابہ اے جنتی نے جنہاں دے بارے رب کہہ رہا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تے راضی اے رب تے راضی ہو گئے میں ایک شہزادے دا ذکر کرنا چاہنا کون کہندا حضرت علی نو نہیں من دے بڑی محبت نال پیغام سنیا جے میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ عمل دی توفیق عطا فرمائے قرآن پاک دے وچوں بڑی محبت نال اہل بیت دا ذکر کرنا بھی ثواب ہے سننا بھی ثواب ہے بیدارو کے بیٹھ آواز آ رہی نا پیچھے تک ماشاءاللہ اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے سننا درا عزیزان من میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے سے قرآن نازل فرمایا آکھیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا جڑے نبی دے گھر والے میرے وال دیکھو ذرا آکھیا جڑے آقا دے گھر والے نے اسا انہاں نو گناہاں تو پاک کر دیتا وے اعلی لوگ نے عظمت والے لوگ نے نبی دے گھر والے میرے ابیرا اگلی گل سنیا نے
میرے آقا دی زبان تے ایمان لے آن والا حضرت علی حج عمر تھوڑی ہے ایک دن میرے آقا علیہ السلام دے کول آئے نے اے آکے آندے نے اللہ دے نبی جی جدوں دا میں کلمہ پڑھیا سارے میرے مخالف ہوئے نے اللہ دے پیغمبر میرے ابو بھی صحیح طرح مینوں نہیں بلاندے اج آخری ویلا میرے باپ دا ذرا تعزیت واسطے چلیے نا آقا علیہ السلام ٹر پے تے ابو طالب دے کول میرے آقا جا رہے نے او یارو ابو طالب کون ہے جدوں میرے نبی دے والد نہیں سن عبداللہ ابو طالب میرے نبی دے سر تے شفقت دا ہاتھ رکھن والا ابو طالب میرے نبی نال پیار کرن والا آکھیا کردا سی میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم اے پریشان نہ ہوویں اے نہ ہی اپنے آپ نو کلیاں سمجھی میں اے باپ والا پیار بھی کراں گا میں تیرے نال محبت بھی کراں گا آقا علیہ السلام اکھاں ڈلیاں نے تے میرے نبی ابو طالب دے کول آئے نے آ کے فرمایا چاچا تو میرے نال بڑیاں محبتاں کیتیاں کلمہ پڑھ لے تے دائرہ اسلام دے اندر داخل ہو جاؤ میرے ابیرا میرے نبی نال اور محبت دے پل یاد آئے نے فین لگا اندر تمہیں سچا ہے تیرا دین بھی سچا وے لیکن میں کلمہ نہیں پڑھ سکتا لوگ کی کہیں گے حضرات ایتھے اے ماشاءاللہ تساں جڑا اے بزم سجائیے آج کئی بندے ایسے نے جی شادی دا کدی کدی موقع ہوندا اے کنجر خانہ نہ ہوئے گا لوگ کی کہیں گے اگر ٹھول نہ بجیا لوگ کی کہیں گے اگر کنجر نہ نچن گے لوگ کی کہیں گے او جی شادی دے موقع تے مولویاں نو بلایا اور شادی دے موقع تے انہاں نے ٹھول ٹمکا نہیں کیتا ایس غلط فہمی نو بندیاں نے طول دے کے بیرا غرق معاشرے دا کیتا اہو جیاں مجلساں سجانا اے میرے مصطفیٰ علیہ السلام دا ذکر کرنا اہو جی مجلس ایسے خوشی دے آغاز دے ایک کسے قسمت والیاں نو نصیب ہوندے نے ابو طالب نے کلمہ اس وجہ تو نہیں پڑھیا کہ لوگ کی کہیں گے جاندے اپنے دادے دا اپنے بڑے دا دین چھڑ دیا حضرت آقا علیہ السلام واپس آئے نے حضرت میرے آقا علیہ السلام آ کے بیٹھ جاندے نے حضرت علی کہو رضی اللہ تعالی عنہ تھوڑی دیر تو بعد حضرت علی آئے نے روندیاں ہویاں آقا فرماندے نے علی انج لگدا جویں اج یتیم ہو گیا میں باپ دا سایہ ٹر گیا وے حضرت علی فرماندے نے اللہ دے نبی نے میرا باپ دنیا تو ٹر گیا وے یارو میرے نبی نے سینے لایا میرے آقا علیہ السلام ہجے آئے نہیں سن باپ عبداللہ دا سایہ اٹھ گیا سینا لوگوں اے خوشیاں دے موقعوں تے اے جان والے بڑے یاد آندے نے اے ماں باپ یا اللہ جنہ دے والدین ایس مجلس اندر فوت ہو گئے اللہ قبرانو جنت دا باغ بنا دے اے دو جملے سنیاں دے بڑی محبت والے اے کنہ سیک ہوندائے چھوڑے آم دی اگ دا اما پہ جدو ٹر جان او تو پتہ لگدا کنہ سیک ہوندائے چھوڑے آم دی اگ دا اما پہ جدو ٹر جان او تو پتہ لگدا کنہ سیک ہوندا اے کیویں میں حساب کراں یارو کوئی حساب نہیں اے
ماپیاں دے میٹھے میٹھے بولاں دا جواب نہیں۔ ایک بندہ مینوں کہن لگا حضرت جی میں بڑھا ہو گیا ماں تے گھر دے اندر میری اولاد مینوں چڑک دیندی ہے، میں کوئی فیصلہ کرن لگنا مینوں ڈانٹ دیتا جاندا اے نا نوجوانا بزرگاں نو فیصلے کر دے کرن دیا کر، انہاں نو بولن دیا کر، تیری جوانی دا کوئی فائدہ نہیں، تیرے ماں باپ تیرے کولوں ڈر کے گھر دے اندر بولن، تیرے کولوں ڈر ڈر کے زندگی گزار، انہاں نو پوچھ جنہاں دے والدین فوت ہو گئے، عید والے دن کئیاں نے اپنے ماں باپ دیاں تصویراں چم چم کے عید گزاری ہے، عید والے دن کئی جا کے قبرستاناں دے اندر روندے رہے، کدی ماپیاں دا دل نہ دکھایا کر، جملے سنیا دے ماں باپ ٹر جاون تے انہاں دیاں گلاں یاد ہوندیاں نے، انہاں دے جملے یاد ہوندے نے جدوں ماپے بولیا کردے سن، اے انہاں نو پوچھ جنہاں دے فوت ہو گئے کیویں میں حساب کراں یارو کوئی حساب نہیں، اے ماپیاں دے میٹھے میٹھے بولاں دا جواب نہیں، پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا، ماپے جدوں ٹر جان اودوں پتہ لگدا، باپ ٹر جاوے تے مار دی جدائی پوچھ او دے کولوں جیتی ٹر گئی مائی، دکھ خون چوس لیندا یارو رگ رگ دا، ماپے جدوں ٹر جان اودوں پتہ لگدا۔ میرے نبی نے علی نو بٹھایا، آقا فرماندے نے علی پیاریا انت اخی فی الدنیا والآخرہ، پریشان نہ ہوویں تو دنیا تے بھی میرا ویر ہے، آخرت والے دن بھی میرا ویر ہوئے گا۔ میرے نبی نے سینے لایا، ایک دن حضرت ابو بکر صدیق عمر آئے، آکے کہنے لگے اللہ دے رسول تھوڑی بیٹی فاطمہ دا رشتہ علی نال نہ کر دئیے۔ میرے نبی فرماندے نے ٹھہرو جایا جنا میں اپنی بیٹی نو پوچھ کے اونا۔ میرے نبی اندر آئے، سنے ہم دے درہ عزیزان من میرے مسلمان میرا اس بات والگور کرے آجے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے فرمایا ابو بکر و عمر واپس نہ جایا دے، میں اپنی بیٹی فاطمہ نو پوچھ کے اونا۔ اے مسلمانوں 121 سمانہ دیو باسیو اے پیغام سنے ہم دے داراؤ، آقا فرمان دینے میں اپنی بیٹی نو پوچھنا ماؤ، جدو می بیٹیاں دا رشتہ کرنا میں اپنیاں بیٹیاں دے کولو اجازت لیا کر۔ میرے نبی دی سنت آقا علیہ السلام اندر آئے نے فرمایا فاطمہ میں تیرے نال آج او گلہ کرنیاں نے جڑیاں گلہ اپنیاں بیٹیاں دے نال ماما کر دیاں نے۔ فرمایا بابا جی بابا میری جان تواڈے تے قربان اللہ دے نبی کی گالے، فرمایا تینوں پتہ میں علی نال بڑا پیار کرنا وا۔ آقا فرماندے نے فاطمہ علی نو تیرے واسطے پسند کر لیا وے۔ اے بزرگوں ماں باپ بیٹھے دے یاد رکھیا جے بیٹی دی رضامندی نہ ہوئے او نکاح نہیں جے ہوندا۔ سیدہ ایسا فرماندیاں نے او نکاح میرے نبی نے فرمایا باطل جدے اندر بیٹی خوش نہ ہوئے یا بیٹا خوش نہ ہوئے او نکاح نہیں جے ہوندا۔ سیدہ خاموش ہو جاندیاں نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے علی ابو بکر جاؤ عمر نکاح دیاں تیاریاں کیتیاں جاون۔ علی دلہا بن کے میرے نبی والا آ رہے نے۔ میرے ابیرہ سیدہ حضرت فاطمہ نو تیار کی
دیتا گیا سیدہ فاطمہ جنہاں دے بارے میں پڑھ رہا سا 14 دن پرانا سوٹ اوہی تو کہ سیدہ نو پہنا دیتا گیا سیدہ تیار ہویاں نے تے میرے نبی نو خبر ملی آکھیا اللہ دے نبی جی تواڈی فاطمہ تیار ہوئیے تے روئی جا رہی ہے میرے آقا اندر آئے نے فرمایا فاطمہ کی گل فرمایا بابا اج کروں چلیاں مرن والی ماں ختیجہ دا پیار یاد آ گیا وے اج چلیاں ویر زندہ ہوندے تے ماں زندہ ہوندی محبتاں دے نال کروں ودیاں کر دی اے یارو پتہ جے نا خوشیاں دے موقعاں تے جان والے بڑا یاد آندے دے اللہ اس مجلس اندر جنہاں دے والدین ٹر گئے اللہ قبرانو جنت دا باغ بناوے اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ کھالی اے ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی اے پائی پائیاں دے دردی ہوندے اے پائی پائیاں دیاں باواں اے باپ سران دے تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں میرے نبی نے سینے لایا آکھیا فاطمہ میں چند نصیحتاں کرنیاں نے اے نصیحتاں بیٹیاں نو کریا کر سیدہ کھڑیاں ہویاں اللہ دے نبی فرماندے نے فاطمہ علی غریب ایک ٹائم دا کھانا نہ ملیا علی نو پریشان نہ کری علی نو بار بار غم زدہ نہ کریں سیدہ ٹر گئیاں نے میرے پاک پیغمبر چاند دن گزرے نے آقا اپنے گھر دے اندر بیٹھے ہوئے نے فرمایا اے میریو بیویو آج منو فاطمہ بیڑے دے اندر نظر نہیں آ رہی آج میں سیدہ دے گھر جانا چاہنا ماں اور یارو یاد رکھے آرے جدو بیٹیاں دا نکاح کر دینا میں خوشیاں دے موقعاں تھے کدی کدی انام دے کر بھی جایا کر اینا بیٹیاں عید دا دن آندا وے ایک کروڑا دے اندر بھی ہوما عید والے دن اپنے ابو دا انتظار کر دیاں دے عید والے دن اپنے ماں جمع ویرام دا انتظار کر دیاں دے اجڑا عید الفطر تے نہیں گیا اگے عید آن والی اپنی پہنام دے دروازے تے جایا کر اپنے اپنے بیٹیاں دے دروازے تے جایا کر آقا علیہ السلام چادر لئیے تے میرے آقا چل دے سیدہ فاطمہ دے گھر وال جا رہے نے تے میرے نبی نے دروازہ کھڑکایا 4 مہینے گزرے نے آقا دروازہ کھڑکایا تے سیدہ دروازہ کھولیا تے لیٹ جاندیاں نے جسم دے اندر کپ کپی تے بہار دی حالت آقا فرماندے نے فاطمہ کی گل فرمایا بابا آج 4 دن گزر گئے ساڑھے گھر دا چلا نہیں جلیا علی نو کام نہیں ملیا بابا اس پریشانی دی وجہ تو کھانا نہیں کھادا بدن دے اندر بڑیاں کمزوریاں آ گئیاں نے ماں باپ آپ بھوکیاں رہ لیندے رے بیٹیاں دا بھوکیاں رہنا ماپیاں کولوں برداشت نہیں جے ہوندا میرے نبی نے سینے نال لا لیا فرمایا ہائے میری حیا والی فاطمہ میری صابرہ بیٹی فاطمہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ اے دنیا جڑیے اے تے مومن واسطے قید خانہ میں اے کافراں واسطے جنت مسلمانوں اگر میرے نبی چاہتے احد پہاڑ سونے دا بن جاندا میرے نبی دیاں بیٹیاں بادشاہی دی زندگی گزار دیاں اے سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی آقا علیہ السلام نے سینے لایا فرمایا فاطمہ صدا حالات ایک جیسے نہیں رہندے اے حلا شری نہ دیا کر اپنیاں بیٹیاں نو اگر خامد کھانا نہیں دینا آ میرے گھر دے اندر چلیے ہر چیز ملے گی نانا اینا دی تربیت نصیحت کریا کر اے دنیا اندر تنگی دے وے
تے خاص پیاریاں یاراں تے کافر فاسق فاجر یارو تے لٹ دے نے موج بہاراں تے حضرت آدم کٹ بہشتوں تے کنے سال رلایا تے حضرت نوح نبی نے تے کنا دکھ اٹھایا تے چیر دیتا زکریا تائیں تے سر تے رکھ کے آری پھر آئی اللہ بلوں مصیبت باری تے پاک محمد جگ دا لارا تے گھر وچ دانے کوئی نہیں میرے نبی نے زندگی گزاری آقا علیہ السلام نے غریبی اندر پھر میرے آقا فرماندے میرے صحابہ اگر منو لبنا ہووے تے منو غریباں دیاں مجلساں دے اندر لبیا کرو میرے نبی علیہ السلام دیاں بیٹیاں آقا علیہ السلام دنیا تو تشریف لے گئے آخری بات سنیا دے درا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا آخری بات بڑی بڑی محبت نال ہما تن گوش ہو کے بیٹھو سنے ہم دے درا میرے پاک پیغمبر علیہ السلام دنیا تو تشریف لے گئے 6 مہینے سیدہ فاطمہ بیمار رہیاں پاک آقا علیہ السلام دی جدائی دے اندر غم زدہ پریشان رہیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ آخری ویلے اپنے ابو نو یاد کر کے رویا کر دیا آخری دن آیا حضرت علی رضی اللہ تعالی عنہ فجر دا ویلا تے مسجد دے اندر نماز پڑھیے اور جدو گھر آئے نے حضرت حسن می رو رہے نے حسین می رو رہے نے فرمایا بابا اندر ابا فاطمہ دی طبیعت ناساز حضرت علی آئے نے تے میرے آقا علیہ السلام دی بیٹی سیدہ فرماندیاں نے علی زندگی بڑی گزر گئی ہے زندگی دے اندر اگر کوئی کمی رہ گئی تواڈی خدمت دے اندر تے فاطمہ نو معاف کر دیا جے اور یارو پتہ دینا بیوی نیک ہوئے اور جان تو بعد بھی یاد آیا کر دیجے اور بیوی نیک ہوئے شوہر واسطے دنیا تے جنت ہوندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ نے انج ہتھاں نو اٹھایا آکھیا علی اینا میرے بچے دا خیال رکھیا دے اینا ہوئے قیامت دا دن ہوئے تے میریاں شکایتاں میرے ابو محمد نو لا دے وہ اگر زندگی اندر کوئی کمی رہ گئی ہے اللہ دی رضا دی خاطر منو معاف کر دیا دے 6 مہینے تے میرے آقا دا غلام علی فرمان دینے فاطمہ جدوں دے تیرے ابو ٹر گئے میں تینوں کدی ہس دیا نہیں ویکھیا سیدہ فرمان دیا نے علی جنہاں دے ماں باپ فوت ہو جاندے نے انہاں دے چہرے تے ہاسے نہیں ہوندے سیدہ فاطمہ دنیا تو رحلت فرما گئیاں نے اے او اہل بیت نے جنہاں دا اللہ پاک نے قرآن اندر ذکر
کیتا جنہاں دا ذکر نماز دے اندر اللہم صلی علی محمد وعلی آل محمد انہاں دی زندگی اللہ نے ساڈے واسطے معیار بنائیے اور خوشیاں دے موقعاں تے جان والے سیدہ فاطمہ دنیا تو رحلت ہوئیاں سونی زندگی گزاریے حضرت علی 21 رمضان والے دن وفا شہید ہوئے نے حضرت حسن تے حسین دنیا تو چلے گئے آج بھی انہاں دا نام زندہ میں جاندہ جاندہ میں محبت دا ترانہ گا جاواں میں تے نوکر ہاں نبی دی آل دا سارے ہن بولا نبی دی آل نال پیار کرنے والے حضرت علی دی اولاد نال محبت کرنے والے جتنے تسی کھڑے ہو تساں سجدہ ہاتھ چک کے بولنا جڑا آل رسول دا نوکر سنیاں دے میں تے نوکر ہاں نبی دی آل دا ماشاءاللہ اللہ محبت قبول فرمائے سنیاں دے دارا تکریم ہے لازم سیدان دی پر سید ہوندا کونے آسن حدیث پیغمبر دی تیرے تو پجان سارے تونے تے تلیاں تے چک کے حسن نو تے میرے نبی لگے اے فرمانے اے پتر میرا سید ہے دسو اس تو سونا کونے میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں حضرت علی سکی روٹی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے کٹے مرحب جیاں دے سر شجاعت اے ہو جئی ہوئے میں تے نوکر ہاں نبی دی آل دا جڑا نوکر اگلا جملہ ماں سیدہ فاطمہ دی محبت اندر سنیاں دے بڑی محبت نال حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام کون حسین یہ ہے کرے گی جنت پہ راج زہرا کسی کی بیٹی کو نہ ملا ہے تجھ کو جو راج زہرا حسن و حسین دی امی دہرا نبی دے گھر وچ ہے جمی دہرا رب نو سجدہ کرن دی خاطر رات منگ دیے لمبی دہرا پردے تیاں بے کجن والی جناب زینب دی امی زہرا میں تے نوکر ہاں نبی دی آل دا اللہ محبت قبول فرمائے سنیاں دے میں تے نوکر ہاں نبی دی آل دا پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے دو پھل جگ تے ایسے نے جڑے میرے نبی تے دل دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین میں تے نوکر ہاں نبی دی آل دا
اگلا جملہ بڑی محبت نال سنیا دے اطاعت اللہ دی اس دے رسول دی یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول فرمایا اطاعت اللہ دی کرنی ہے او دے رسول دی اطاعت کرنی ہے یاد رکھیا جے آدم علیہ السلام آئے نے اے ہوئی پیغام دیتا اطاعت اللہ دی او دے رسول دی کرنی ہے حضرت عیسیٰ علیہ السلام دا اے ہوئی پیغام ہے حضرت موسیٰ علیہ السلام حضرت موسیٰ کلیم اللہ دا اے ہوئی پیغام ہے حضرت عیسیٰ روح اللہ دا اور محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم اے ہوئی پیغام ہے اطاعت اللہ دی اس دے رسول دی عقیدہ کوئی نہیں ہن سارے اہل توحید بولے آجے جڑے رب تو علاوہ غیر اللہ نو نہیں پکار دے جڑے سجدہ کر دے نے رب نو اور جڑا نظر و نیاز رب دی اور جڑا بندہ عقیدہ توحید والا وہ جملہ سمجھے گا اپنے دل تے لکھے گا اور لوگوں ساڈا عقیدہ اے ہوئی ہے ولیاں دا احترام ضروری ہے سجدہ رب دی ذات نو کرنا اللہ پاک نے ہاتھ دو بنائے نے اللہ نے لتاں دو بنائیاں اللہ نے کان دو بنائے نے اللہ نے ہونٹ دو بنائے نے اللہ نے سر ایک بنایا دنیا والیاں نو پتہ لگ جاوے اور بندیا تیرا سر بھی ایک ہی ہے رب دا در بھی ایک ہی ہے اے اپنا سر جھکانا رب دے سامنے دل اللہ نے ایک بنایا اے دے اندر مصطفیٰ نو بسانا انہیں جملہ سن کے اہل توحید ٹھر جائے گا سنے اب دے بڑی محبت نال اطاعت اللہ دی اس دے رسول دی عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا میں تے نوکر ہاں نبی دی آل دا جڑا نوکر آل رسول دا ایک دفعہ کھڑے ہو کے تسا آخری جملہ پڑھنا میں گل مقامہ بڑی محبت رل کھڑے ہو کے درہ آل رسول دا ذکر ہو جائے میں تے نوکر ہاں نبی دی آل دا سجا ہاتھوں کے بولو نبی دی آل دا سارے نوکر ہو پڑھ دینے میں تے نوکر ہاں نبی دی تسا کہنا آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا ادھر ہور کم ہو رہا اسی آل رسول دا ذکر کرانگے اسی تے نبی دی آل دا ذکر کرانگے بڑی محبت نال میں تے نوکر ہاں نبی دی آل دا حضرت حسین دا ذکر سنیا دے رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی سونے دی دیئے ہجے بھی پوچھنے حسین کیے حسین کو علی چلیا حسین راہ نبی تے چلیا حسین کو تے علی چلیا حسین راہ نبی تے چلیا آل بیت دا او سونا جیے
اجے بھی پوچھنے حسین کیے آل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے اللہ نبی دی آل اسی محبت کرنے جب تک زندہ رواں گے انہاں دا ذکر کر دے رواں گے آکھو انشاءاللہ میرے بھائی دی خواہش پوری ہو جائے ایک دو جملے سنیاں دے نبی پاک دی شان اندر بڑے پیارے جملے سنیاں دے درا کہ تو حجے ہاشم رحیم صاحب تشریف لائے نے اللہ اونا قبول فرمائے سنیاں دے حضرت بلال نے کلمہ پڑھیا حضرت ابو بکر نے کلمہ پڑھیا تے بڑے بڑے کافر کہی دینے آندے نے تو جناب دا کلمہ پڑھیا وے او ویکھنوں کیویں لگ دائے حضرت بلال امیہ دے سامنے آندے نے کہ تو حجے میرا محبوب نہیں ڈیٹھا تے جنوں ویکھیا چن شرماوے کہ تو حجے میرا محبوب نہیں ڈیٹھا تے جنوں دیکھیا چن شرماوے تے جے او چاوے سیر کرنو تے سارا فلک سجایا جاوے تے جے او پاوے ہاتھ پھلانو تے پھل اپنا مان بتاوے تے جے او کھولے اے بال زلفان دے تے جے او کھولے مرشد پاک نو منن والا اے ساڈا عقیدہ اے کہ سارے نبی شان والے نے سارے مقام والے نے لیکن مصطفیٰ جیسا دنیا تے نہ آیا تے نہ ہی آ سکدا ہے بڑی محبت نال اے جملہ سنیا نے اے جے او کھولے اے بالا زلفان دے بھول جاوے تے بابا سونا چال ندیدہ تے جدی چال نہ چلی جاوے نہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم مسافر ہیں دعا کر چلے پھر موقع ملیا انشاءاللہ گفتگو ہوئے گی اللہ تعالیٰ میرا اونا بیٹھنا سننا سنانا قبول فرمائے نبی دے صحابہ و اہل بیت نال اللہ دلوں سچی محبت نصیب فرمائے زندہ رکھے اللہ انہا دنال اٹھائے قیامت میں اللہ انہا دنال اٹھائے اللہ تعالیٰ میرا بیٹھنا قبول فرمائے السلام علیکم ورحمۃ اللہ